اللہ نے فرمایا وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا۔ حضرت نوح علیہ السلام ساری نگرانی دے اندر لکڑی دی کشتی تیار کرو، میں اللہ دے حکم دے مطابق تے جرولے کشتی تیار تھی ونجے طوفان شروع تھی من لگ ونجے پانی دا، میرے پیارے پیغمبر خیال کرے ہے وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ۔ ان سوال جواب تے دوستہ ہور کیتا تے کل ذہن دے اندر بہ گئی تو انشاءاللہ 1000 رکعت نوافل کا ثواب یقینی ہے۔ کیوں؟ ایمان تے عقیدہ سادہ یہ ہے کائنات دا نظام درم برم تھی سکدے، سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک غلط نہیں ہو سکتی۔ پانی دا عذاب جس ویلے شروع تھی من لگے میرے پیارے پیغمبر کشتی دے اندر ایماندار بندہ نو سوار کرنے تے جنہ ظلم کیتا ہے شرک والا انہاں نو بیڑی دے اندر سڑنا نہیں۔ لفظ قابل ہاؤ کہنو سوار کرنے اللہ رب العالمین نے فرمایا من آمن، ایماندار نو سوار کرنے بیڑی وچ تے ایماندار ہن کتنے حضرت نوح علیہ السلام نال اللہ فرمایا وما آمن اللہ الا قلیل، چند گنوے تے چونوے بندے مفسرین کرام رحمہم اللہ نے لکھا ہے 40 بندہ یا زیادہ تو زیادہ 80 بندہ ایمان قبول کرنا لا انہاں نو بیڑی دے اندر سڑنا ہے، جڑے ایماندار نہیں انہاں نو بیڑی دے اندر نہیں سڑنا، تے خاص طور تے جڑے شرک دا ظلم کرن والے ہن انہاں نو بیڑی دے اندر بلاونا نہیں۔ ساتھی سبق سناؤ تو میں دعا کرا تمہارے واسطے جنہ ایمان کوئی نہیں انہاں نو سڑنا ہے بیڑی چ یا ایمان والا نو سڑنا ہے انشاءاللہ۔ ہن خیال حضرت نوح علیہ السلام بیڑی تے جڑے سوار تھے ایماندار بندہ کو سوار کی دنے نادا نوح ابنہ وکان فی معزل، پتر کنان وکھرا کھلوتا ہی ہکر ماری نے تو بھی سارے نال بیڑی تے چڑھا ولا تکن الکافرین، کافرہ دا ساتھ چھوڑ دے۔ دوستو خیال جیرے ویلے اللہ نے منع کیتا ہے ایمانداراں نو سڑنا ہے، جیرے ایماندار نہیں انہاں نو نہیں سڑنا۔ حضرت نوح علیہ السلام نے پوت نو کشتی دے اندر آون دی دعوت کیوں دیتی ہے؟ سوال سمجھ آ گئے؟ ہاں کرے سو تو میں جواب دو سن سنے سا سوال سمجھ آ گئے؟ سرنا تہائی بیڑی ایماندار نو پتر نے کو سردارے دعا والے بڑے بڑے علماء حیران اس مقام تھے، مفسرین کرام حیران اس مقام تھے۔ اللہ دیا کروڑا رحمتہ ہو من رئیس المفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ تھے، کیویں سوکھے انداز نال قرآن دا مقام حل کی جانے۔ انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، انہی کے مطلب کی کہہ رہا ہوں، زبان میری ہے بات ان کی، انہی کی محفل سوارتا ہوں، چراغ میرا ہے رات ان کی۔ بہت بڑا سوال ہے، سرنا ایمان تھارا نوائی دے پتر نو پہ دے تو یا ون مقام کی بھی حل ہو سی۔ سند المحدثین شیخ المشائخ حضرت مولانا حسین علی رحمت اللہ نے مقام حل کی دے ہے، پدونا دے ذریعے شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ سادے دادا استاد تو نقل تھی نہ ہویا، یہ جواب سادے تو نہیں پہنچے دے ساتوالے تک امانت پہنچا رہے ہیں۔ اصل رات دی گلی ہے حضرت نوح علیہ السلام دا بیٹا کنان تو کلمہ پڑھدا ہے بچو بے ایمان آئی، مسئلہ مو گیا تو کلمہ پڑھدا ہے تو کلمہ پڑھدا ہے تو سارے نال بیڑی تے آ اٹھا کے کھلوتے الگ وکھرا کافر نال، مسئلہ حل ہو گیا۔ اللہ تعالیٰ اچھا چاونے دوستوں میں حوالہ کھولا، دل دہال جانن اللہ صرف کونے محبت کے جسم نال دل دی نیت دے ارادے تے دل دے حالات تو واقف سے بکوڑے۔ اگر حضرت
اپنے سامنے کھڑون والے پتر دے دل دے حال دے واقف ہوندے تھا پت نو بیڑی تے دعوت دے دے قرآن ہے قرآن پاک دے الفاظ سورت دنا سورت الملک 29واں پارہ یہ میرے سامنے 29 پارہ کھلنا ہوئے ہے سورت الملک تے آیت نمبر 13 ہے فرمایا وَأَسِرُّوا قَوْلَكُمْ أَوْ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ اونچی آواز نال بولو تمی اللہ کریم جان دے چیکی آواز نال گل کرو تمی اللہ کریم نو پتے ہے تاری اونچی دے چھکی آواز اللہ کریم کیویں نہیں جاندا اللہ کریم دی شان ہے انہو علیم بذات الصدور رب العالمین دا سینے دے دلاں دے راز بھی جانن والی ذات ہے اگر حضرت نوح علیہ السلام اتنی شان دے مقام دے باوجود اتنے درجے دے رتبے دے باوجود بیٹے دے دل دا حال جان دے ہوں دے کدیں بھی بیٹے نو بیڑی تے دعوت آمر دی نہ دے میں مقام حل ہو گیا اتو تو کلمہ پڑھدا ہے وچوں بے ایمان آئی جس ویلے حضرت نوح علیہ السلام نے سڈے بیٹے دا جواب آئی قرآن پاک دے الفاظ قال ساوی الى جبل يعصمني من الماء ابا جان پانی تو بچنا ہے پانی تو بچن واسطے کشتی بھی سبب ہے تے پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے یہ میں دوستانوں دورہ تفسیر دی گل سنا میں لگا پانی تو بچنا ہے تو ساں بیڑی تے چڑھ کے جان بچاونی ہے پانی تو بچنا ہے میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے جان بچاونی ہے تو انہوں بیڑی بچاونا ہے میں نو پہاڑ بچاونا ہے بیڑی بھی سبب ہے تے پہاڑ بھی سبب ہے تے لکھاں کروڑا بیڑیاں تے کشتیاں مل بنجن پہاڑ دی مضبوطی دا مقابلہ نہیں ہو سکتا میں نہ تھا اور دوست اور کرے بظاہر تا پتر دی گل بچائے کوئی بیڑی کتھا مقابلہ کر سکتی ہاڑ دا حضرت نوح علیہ السلام جواب دیتے بیٹے قال لا عاصم اليوم من امر اللہ بیٹے یہ قرآن پاک دا حوالہ سامنے ہے نہیں بچا سکتی پہاڑ بھی نہیں بچا سکتا آج کوئی بھی بچاؤن والا نہیں تو اسباب نو دیکھدا کھڑوتا ہے پانی تو بچن واسطے بیڑی بھی سبب ہے تے پانی تو بچن واسطے پہاڑ بھی سبب ہے سبب نو نہیں دیکھنا مسبب نو دیکھنا ہے جہاں سارے اسباب دا خالق دے مالک ہے اسباب نال کچھ نہیں بڑھتا جے تھوڑی مسبب دی مرضی نہ ہوئے کہہ بجڑی بیٹا اللہ مرحیم اسے بندے نے بچڑا ہے جیسے تے اللہ کریم دی رحمت ہوئی اگلا جملہ دوستہ دل دی تختیاں دے لکھنا ہے اللہ دی رحمت جیسے تے ہوئی اسے بندے نے بچڑا ہے تے اللہ کریم دی رحمت مخلص مومن ایماندار بندے دے ہوں دیئے موحد دے ہوں دیئے شرکن والے تے اللہ دی رحمت نہیں ہوں دیئے